قاری یونس عابد صاحب خطیب آف جامپور تواڈے سامنے اپنے بہترین انداز دے نال گفتگو فرمیسن قاری یونس عابد صاحب۔ الحمدللہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لک ذکرک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ جدے اتے حضوری دی مور ہوئے، دلہ ایسی حضوری دی چٹ ہو جا، ملک الموت نہ لبے جان تیری، مٹ کے تے ایسا انمٹ ہو جا۔ سندہ راوے عرشاں دا جج تینو، یونس عابد او جی رٹ ہو جا۔ بن کے دھوڑ مدینے دے رستیاں دی، جاتے کمری والے دے بوہے تے فٹ ہو جا۔ ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تسبیحات، اکائی تنہائی یکتائی شہنشائی اللہ رب ذوالجلال والاکرام واسطے، جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا دستگیر علی کل شیء قدیر۔ درود و سلام امام الانبیاء امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے۔ حضرات محترم، میں تسا احباب دے سامنے مختصر وقت دے اندر جو بات تسا احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا، وہ بات اے کہ جس نبی کو اسا اپنا پیر منیے سے، وہ پیر پوری کائنات وچوں اعلی، کردار دے لحاظ نال بھی اعلی، گفتار دے لحاظ نال بھی اعلی، شان دے لحاظ نال بھی اعلی، مقام دے لحاظ نال بھی اعلی، عظمت دے لحاظ نال بھی اعلی، حسن دے لحاظ نال بھی اعلی، جمال دے لحاظ نال بھی اعلی، کمال دے لحاظ نال بھی اعلی۔ مالک کائنات نے اس نبی کائنات کو بڑی عظمت دیتی ہے، تانتے خالق کائنات نے اپنے کلام مقدس کے اندر اعلان کیتے۔ خالق کائنات دا قرآن نے فرمایا ورفعنا لک ذکرک، فرمایا اے محبوب جی اسا تواڈے ذکر کو بلند کر دیتے سے، تواڈے نام کو بلند کر دیتے سے، تواڈے شان کو بلند کر دیتے سے، محبوب کریم دی عظمت کو بلند۔ جبریل آئے، فرمایا اے محبوب جی اللہ پوچھنا چاہنے کہ میں تواڈا ذکر کتنا بلند کراں تے بلند کیویں کراں، تواڈا ذکر کتنا بلند کراں تے بلند کیویں کراں۔ اللہ دے رسول فرمیندے، فرمایا جبریل اللہ عالم، اللہ ہی بہتر جان دے۔ اللہ فرمیندے اگر جبریل میں بہتر جانا، وج میرے محبوب کو پیغام دے دے، اذا ذکرتو ذکرت مائی، اذا ذکرتو ذکرت مائی، جتھا میرا ذکر ہو سی اتھا تیرا ذکر ہو سی، ربوبیت میری ہو سی ختم نبوت تیری ہو سی، رب العالمین میں ہو سا رحمت للعالمین تو سا ہو سو، جہان میرا ہو سی نظام توڑا ہو سی، دعا توڑی ہو سی عطا میری ہو سی، حرکت توڑی ہو سی برکت میری ہو سی، صحابی توڑے ہو سن یار میرے ہو سن، آسمان میرا ہو سی سیرگاہ توڑی ہو سی، سونے محبوبہ جنت میری ہو سی سرداری توڑی ہو سی۔
ورفعنا لک ذکرک علم نشرا لوکو سینہ میرے پیر دام علم نشرا لوکو سینہ میرے پیر دا ود کس توریو پسینہ میرے پیر دا جیڑی جیڑی گلی گیا گلی مہکا گیا جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا مدنی دے لباں تے قرآن رب دا مدنی دے لباں تے قرآن رب دا بن کے امام آیا کل جگ دا فرمایا ورفعنا لک ذکرک اللہ دے حبیب روندے پین صحیح مسلم دی حدیث بیان کراں اللہ پاک نے جبریل کو بھیجے فرمایا جبریل آتے جی رب جلیل اللہ فرمے دے جبریل تو میرے محبوب کنے پوچھا اذهب الى محمد فاسألو ما یبکی کا اللہ دے رسول جی روندے کیوں ہی وے پوری قناعت دے امام ہی وے تے روندے کیوں ہی وے اللہ دے رسول فرمے دے انا سنرسی کا فی امتی کا ولا نسو کا جبریل میں کو امت دے گناہگاراں دا بڑا غم ہے او امت دے گناہگارو تساں اس پیغمبر دی خاطر کیا کیتے وے خاکے بنو تے اس پیغمبر دی خاطر گستاخیاں کرو تے پیغمبر دیاں نافرمانیاں کرو پیغمبر دی حدیث دے آقا علیہ الصلوۃ والسلام کہ نہیں تاری خاطر نماز دے اندر روون کہ نہیں تہجد دے اندر کہ نہیں راتاں کو روون کہ نہیں دناں دے اندر روون کہ نہیں صحابہ دے خاطر نال بیٹھے روون کہ نہیں یاراں دے نال بیٹھے روون کہ نہیں بیویاں دے نال بیٹھے روون تے امت دی خاطر تے امت نے کیا کیتے نبی کائنات دی خاطر اللہ دے پیغمبر روندے پین فرمایا انا سنرسیک فی امتک ولا نسوک فرمایا جبریل میں امت دی خاطر روندا پیا اللہ فرمے دے امت دی خاطر غم نہ کو والا سوف یؤتیک ربک فترضا اے محبوب جی قیامت دا نہیں ہوتی جویں تساں آکھو میں اوویں تاکو راضی کر دے ساں جویں تساں آکھو میں رب اوویں تاکو راضی کر دے ساں ول منو ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک ہم نے رسول اللہ کے عظمت کو مقام کو شان کو بلندی کر دیا ول میں کیوں نہ آکھاں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے مقام تے شان دے بارے آمنہ دے لال دی عظمت دے بارے فرمایا حسن و حسین دے نانے دی حسن و حسین دے نانے دی گل بات ضروری ہے سبحان اللہ حسن و حسین دے نانے دی گل بات ضروری ہے او جیویں حمد ضروری ہے اویں نعت ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں حمد ضروری ہے اویں نعت ضروری ہے اوندا ذکر اوندا چرچا یہ ساڑا عقیدہ مسئلہ کے اہل حدیث دا عقیدہ ساڑا عقیدہ ہے اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ذکر رب العالمین نے بلند کر دیتے فرمایا اے پیارے محبوب جی غم خامر دیا لوڑا نہیں اللہ دے رسول دا بیٹا وفات پاتے نا فرمایا مشرکین مکہ تبصرہ کرنے لگے فرمایا اللہ دے رسول دا بیٹا فوت ہو گئے اور اللہ دے رسول دا نا گھن والا کوئی نہ راسی اللہ فرمے دے ورفعنا لک ذکرک اے محبوب جی غم کھان دی لوڑ نہیں رب العالمین تسلی پیارے نے اے محبوب جی ہم نے تواڈے ذکر کو بلند کر دیا
اللہ پاک پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔